بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی سورہ محمد اس دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے یا ایہا الذین آمنوا اے ایمان والیو ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم اگر تسی اللہ دی مدد کرو اللہ تہاڈی مدد فرمائے گا اور تہاڈے قدماں نوں ثابت رکھ دے گا، تہاڈے قدم جما دے گا۔ اس دے تحت علماء نے لکھیا وے کہ ایمان والیاں نوں حکم اے وے کہ اللہ دی مدد کرو۔ اللہ دی مدد کی ہے؟ اللہ تبارک و تعالی دے بھیجے ہوئے پیغمبر جیڑا رب کولوں دین لے کے آئے نے اس دین دی سر بلندی واسطے کوشش کرو، اس دین نو مضبوط کرن واسطے اس پیغمبر دا ساتھ دو، خود بھی اس دین تے عمل کرو، اگے لوگاں نو اس دین تے عمل دی ترغیب بھی دو۔ اگر دین دے مخالف قوتاں دین واسطے مخالف قوتاں اکٹھیاں ہو کے آ جان، انہاں قوتاں دا مقابلہ کرو۔ جس وقت تسی اے کام کرو گے اللہ تبارک و تعالی تہاڈی مدد بھی فرمائے گا اور تہاڈے قدم جما بھی دے گا۔ علماء فرماندے نے قدماں نوں ثابت رکھنا، قدماں نوں جما دینا اس دنیا تے بھی نصیب ہوئے گا اور آخرت وچ بھی نصیب ہوئے گا۔ دنیا تے کس وقت نصیب ہوئے گا؟ امید رکھی جائے گی رب دی رحمت اور فضل تو کہ رب اس بندے نو دین اسلام تے ہی موت عطا کرے گا، اور آخرت وچ کس وقت؟ جس وقت بندہ پل صراط تو گزر رہا آئے گا اوتھے اللہ کریم اس دے پیراں نو ڈگمگان نہیں دے گا بلکہ ثابت رکھے گا۔ لیکن شرط اے کہ اج تسی دین دی مدد کرو، دین دی مخالفت بالکل نہ کرو، کیونکہ جنہ لوکاں میں دین دی مخالفت کیتی ہے وہ زندگی چ کامیاب نہیں ہوئے بلکہ انہاں لوکاں نے اس دنیا تے بھی ذلت اور رسوائی اٹھائی ہے، عبرت دا انجام بنے نے اور آخرت وچ بھی وہ عبرت دا انجام بنن گے۔ اللہ تبارک و تعالی نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ او لوگ جڑے اللہ اور اس دے رسول تے ایمان لے کے آئے نے، انہوں نے
اللہ رسول دی تعظیم کیتی ہے، انہاں دی مدد کیتی ہے، اور جو رسول تے نازل ہویا وے اس دی پیروی کیتی ہے، یعنی قرآن دے احکامات دی پیروی کیتی ہے، اس دے مطابق اپنی زندگی گزاری ہے۔ رب فرماندا جہدے چ چارے چیزاں ہون گیاں، مسلمان مومن ہوے گا، نبی دی تعظیم اور ادب کی احترام کیتا ہوئے گا، نبی دے لائے ہوئے دین دی سربلندی واسطے مدد کیتی ہوئے گی، اور جو کچھ نبی رب کو لے کے آئے نے، یعنی قرآن پاک آپ تے نازل ہویا وے، وحی دے طور تے اتریا ہے، اس دی پیروی کرن گے وہ بندے کامیاب ہو جان گے۔ اور جنہاں بھی دین دی مدد کیتی ہے، دین نے انہاں دا ادھار نہیں رکھیا، بلکہ دین اسلام نے انہوں نے اس دنیا تے بھی عزتاں عطا کیتیاں نے، اور اللہ دے فضل نال انہوں نے قیامت والے دن بھی عزتاں نصیب ہون گیاں۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس تے اوپر عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ ایک بادشاہ سی عمر بن لیث، ایک دفعہ وہ اپنا لاؤ لشکر لے کے ایک جگہ تے پہنچیا، پہاڑی علاقہ سی، وہ دا لاؤ لشکر تھلے خود وہ پہاڑی تے چڑھ گیا، انہیں دیکھیا میرا تے لاؤ لشکر فوج بہت زیادہ ہے، وہ دے دل وچ خیال آیا کاش میں نبی کریم علیہ السلام دے زمانہ اقدس وچ اتنے لاؤ لشکر دے نال موجود ہوندا تے میں دین اسلام دی سربلندی واسطے اس نبی نال مل کے کافراں نال جہاد کردا۔ اس نے اس نیت دا جس وقت اظہار کیتا، بعد وچ دا انتقال ہویا، انہوں کسے خواب وچ ویکھیا، پوچھیا تیرے نال کی معاملہ بنیا ہے؟ اس نے کہا کہ مینوں رب نے بخش دیتا ہے۔ پوچھیا گیا تینوں بخشیا کیوں گیا ہے؟ انہیں کہا مینوں بخشیا اس واسطے گیا وے کہ میں خلوص نیت نال ایک دفعہ اس طرح اپنے لاؤ لشکر فوج نو ویکھ کے تے تمنا کیتی سی کاش میں نبی کریم علیہ السلام دے ظاہری زمانہ حیات وچ ہوندا، آپ دے نال مل کے کافراں دے خلاف دین اسلام دی مدد کردیا ہویاں میں جہاد کردا۔ رب نے میری اس نیت دا منوں اے اجر اور صلہ دیتا ہے کہ تو دین دی مدد دا جذبہ اپنے اندر ظاہر کیتا وے، تینوں موقع ملیا نہیں، تیرا جذبہ سچا سی، اس واسطے رب نے فرمایا کہ اے عمر بن لیث میں تینوں بخش دیتا وے۔ اے انہوں نے صرف نیت کیتی ہے، تے جے کوئی بندہ باقاعدہ خود دین اسلام دی مدد واسطے اپنے آپ نو پیش کر دے اور دین اسلام دی مدد عملاً کرے گا، اللہ کریم دی رحمت تو امید ہے اللہ اس نو بھی بخش دے گا اور اس دے درجے بلند فرمائے گا۔ اللہ کریم عمل دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔